ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو تو ایسی ہو، وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعائیں اکثر، کوئی لاؤ مثال ایسی شرافت ہو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وأصحابہ وأزواجہ وأولادہ وذریاتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین، اما بعد، بسم اللہ الرحمن الرحیم، وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ صدق اللہ العظیم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نہ درود و سلام پڑھو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ، صلو علیہ وآلہ۔ حب نبی ہے مہر علی، مہر علی ہے، حب نبی لحم کا لحمی جسموں کا جسمی، فرق نہیں ماں بین بیا، گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کی سارا، پیر کامل کامل آرا رہنما، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید حق فرید۔ حمد و ثنا تو بعد، تاجدار عرب و عجم، فخر بنی آدم، مولا کل ختم رسول، احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد، انتہائی واجب الاحترام برادران اسلام، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آج دا ایک خوبصورت پروگرام بسلسلہ محفل افتتاح جامع مسجد عمر فاروق رضی اللہ تعالی عنہ انعقاد پذیر ہے، اور حسب وعدہ میں تساں نیک لوگاں دی زیارت واسطے حاضر ہویا۔ اللہ کریم میرا ہونا تہاڈا ہونا قبول فرما کے اللہ برادر مکرم حاجی محمد اکرام صاحب دے والدین دی اللہ کامل بخشش فرمائے۔ یقین جانو
حاجی صاحب دے والدین قبر چ بہ کے خوش ہو رہے ہون گے کہ پتر نے اللہ دا گھر بنایا، پھر ایڈا خوبصورت گھر، دنیا دار کوئی گھر بناوے نا اپنا تے کولوں دی لنگن والا پتہ کی آندا ہے سبحان اللہ ماشاءاللہ بڑا سونا گھر بنایا ہے، تے جدوں کوئی دنیا دار مسلمان اللہ دے گھر دے کولوں دی گزر کے تے ایڈا سونا اللہ دا گھر ویکھ کے تے منہ چوں نکلدا ہوے گا نا سبحان اللہ ماشاءاللہ، تو یقین جانو ان اللہ دا گھر بنایا ہے، مسجد بنائی ہے، مسجد شریف دی ٹوٹی شریف تو لے کے ممبر شریف تک اللہ دی قسمیں دل کردہ ویندے رویے، تساں سبحان اللہ نہیں بولنے، تساں ارادہ کیتا ہے آج چشتی صاحب بول دے رہن گے اساں کوئی نہیں بولنا، سبحان اللہ۔ اچھا کئی بندے جنہیں تسی بیٹھے ہو اللہ دے گھر چ، حضور فرماندے نے کہ دنیا تے مسجداں بناؤ، تو سرکار نے فرمایا صحابہ کبوتر تے گھونسلے جڑی مسجد، پرندے تے گھونسلے جڑی مسجد بناؤ، صحابہ بڑے حیران ہوئے۔ حاجی یونس صاحب بابا جی سرکار دا صحابہ بڑے حیران ہوئے، یا رسول اللہ محترم فیاض صاحب کہ اتھے نمازی نماز کی میں پڑھ سکے گا کبوتر تے گھونسلے نمازی نماز؟ یا رسول اللہ بڑی عجیب گل کیتی ہے، حضور فرماندے نے کہ کبوتر تے گھونسلے تو مراد ایک پتھر مسجد اندر لگاؤ، ایک اینٹ مسجد لگاؤ، اللہ تو انہوں بھی انہوں ہی اجر عطا فرمائے گا جنہ ساری مسجد بنانے والے نے عطا فرمائے گا۔ تو حاجی محمد اکرام صاحب نے یقین جانو بڑی دل جوئی دے نال ایسے بندیاں دی قدر کریا کرو۔ اجا علامہ شریف نورانی صاحب کئی بندے نا کل ایک نا سوشل میڈیا تے ایک بندے نے ایک سٹیٹس لگایا، انہیں کہا کہ جدو بندے نو اللہ شہرت دیندہ ہے عزت دیندہ ہے پہلے او دے گھر والے تو او دے پنڈ والے جڑے نا انہوں کو ہضم نہیں ہوندہ، اللہ دی قسم جو کیا نا لیکن ایسے ہیریاں دی قدر کریا کرو۔ ویکھو اللہ دا گھر بن گیا ہے، کڈا خوبصورت اللہ نے حاجی کرام صاحب کو کام لے لیا ہے، تو انہاں دنیا دے رہ کے ہی اپنی جنت کما لئی ہے۔ اور پھر میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور فرمان دیں کہ کل قیامت والے دن اے مسجد گواہی دے گی یا اللہ اس بندے نے میرے نال پیار کیتا ہے، تو یا اللہ میں گواہی دے نہیں ہاں کہ انہیں بڑی دل جوئی دے نال بڑی محبت دے نال منو بنایا۔ ویکھو مسجد دا کلین شریف ویکھو باہر تو لے کے اندر تک یقین جانو دل باغ باغ ہو رہے ہیں، تو پھر مسجد گواہی دے گی یا اللہ انہیں منو بنایا ہے، تو مسجد دی گواہی دی وجہ تو اللہ مسجد بنان والے دی بخشش فرما دے گا۔ حضرت ابراہیم علیہ السلام چونکہ حج شریف دی آمد ہے، حجاج کرام حج کرنے واسطے جا رہے ہیں، حضرت ابراہیم علیہ السلام نے جدو اللہ دا کارخانہ کعبۃ اللہ بنا لیا نا تو دعا کی تھی یا اللہ ربنا وابعث فیہم رسولا، آسان ترجمہ یا اللہ تیرا گھر بنا چھڑے ہے انہوں نے عبادت کرنے واسطے کوئی نبی رسول بھیجے، اللہ نے اپنے خلیل دی دعا نو قبول کیتا، اللہ نے محبوب کریم علیہ السلام نو پیدا فرما چھڑیا۔ ہن قیامت تک ویکھو دن بدن حجاج کرام ہوندے نے، معتمرین ہوندے نے عمرہ کرن حج کرن، ویکھو دن بدن ایدی تعداد بڑھ رہی ہے۔ اللہ نے فرمایا سونیا ولل آخرت خیر لک من الاولا، تیرا ہر آن والا تیری ہر آن والی گھڑی پچھلی گھڑی نالو بہتر ہوئے گی، افضل ہوئے گی تے اعلیٰ ہوئے گی۔ تو میں دعا کرنا رب تعالیٰ حاجی محمد اکرام صاحب انہاں دے والدین دی کامل بخشش فرمائے، اور جنہیں آئے بیٹھے ہو اللہ تواڈے وچوں جنہاں دے والدین دنیا تو چلے گئے حضور دے والدین دا صدقہ اللہ انہاں دی کامل بخشش فرمائے، اور جڑا ایک خوبصورت اللہ دا گھر بن گیا ہے یہ ہن تواڈی سارے دی ذمہ داری ہے، چونکہ نماز ہر بندے تے فرض ہے، بولو تو سینا ہر بندے تے فرض ہے،
ہن مینوں تانوں سارے نوں چاہیدا ہے کہ اینوں آباد کرنا. اقبال نے کہا سی نا کہ مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی ہے برسوں سے نمازی بن نہ سکا. اساں ہن پورے پنڈ والیاں نے اینوں آباد رکھنا ہے. تے میں دعا کرنا یا اللہ جڑا تیرے گھر نوں آباد رکھے تو ایدے گھر نوں آباد فرما. پھر مسجد روزانہ 2 دعاواں دیندی ہے. ایک دعا یا اللہ جڑا مینوں آباد رکھ دے تو او دے گھر نوں آباد فرما. تے یا ایک بد دعا دیندی ہے یا اللہ جڑا مینوں بھی آباد کر دے تو ایدے گھر نوں بھی آباد فرما. تے اسی لالا جی حاجی صاحب ان ساڈے گھراں وچ برکتاں ختم ہو گئیاں نے. برکتاں کتھوں ہون؟ ساڈیاں مسجداں ویران. ازاں قرآن نوں الماری چ سجا کے رکھ دیتا ہے. قرآن پڑھنا نہیں، نماز پڑھنی نہیں، تو برکت کتھوں آوے؟ بہرحال اللہ تعالیٰ اس مسجد نو تا قیامت عبدالآباد فرمائے. اس مسجد دے خادم حاجی محمد اکرام صاحب و دیگر انہاں دے رفقا برادران اللہ تعالیٰ انہاں دی اس کاوش نو قبول فرما کے اللہ تعالیٰ دین دنیا انہاں دا بہتر فرمائے. منوں جڑا انہاں موضوع دیتا ہے انشاءاللہ ایک دو گالوں کرانگا، پھر ایک گال والدین دے حوالے نال گوشگوار کر کے اپنی تقریر ختم کرانگا. حضرات گرامی، چونکہ ابراہیم علیہ السلام حج شریف دا مہینہ آن والا ہے، آمد ہے. جناب ابراہیم علیہ السلام آپ دے بچپن تو لے کے جوانی تک، لڑک پن تک اللہ نے آپ نو ازمائش وچ امتحانہ وچ ڈالیا. تے ہر ازمائش اللہ تعالیٰ نے کامیابی عطا فرمائی. ہر امتحان جو اللہ تعالیٰ نے کامیاب عطا فرمایا. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اللہ فرماتا ہے کنتم خیر امت اخرجت للناس. اللہ فرماتا ہے اے امت خیر والی امت ہے، اعلیٰ امت ہے، بہترین امت ہے. اس امت نو اساں چون کے کل امتوں تے فضیلت عطا فرمائی ہے. ساڑھے نبی ورگا کسے دا نبی نہیں، تو ساڑھے نبی دی امت ورگی کسے دی امت نہیں. نبی پیغمبر اللہ دی بارگاہ چ دعاواں کرتے رہے، یا اللہ نبوت عطا کیتی ہے تیری مہربانی، شان و شوکت عطا کیتی ہے تیری بڑی مہربانی. جے کدے کرم کریں تے آخر الزمان نبی دا امتی بنائیں. عیسیٰ علیہ السلام دی گل پیا کرنا، اللہ نے عیسیٰ دی دعا قبول کی تھی، زندہ اسمانہ تے اٹھا لیا. تے قرب قیامت عیسیٰ علیہ السلام تشریف لے ہونگے، سینہ تان کے فخر نہ لاکھن گے کائنات دے مسلمانوں میرے والے ویکھو میں عیسیٰ ابن مریم نبوت ہندیا بھی بڑا لطف سی، پر اینا لطف پہلا نہیں آیا جڑا جو مصطفیٰ دی غلامی وچ پیا ہوندا ہے. نبی پیغمبر اللہ دی بارگاہ التجامہ کرتے رہے. حضرات توجہ چاہنا، تو میں تسی بڑے خوش نصیب ہاں، اللہ نے سانو آخر الزمان نبی دا امتی بنایا ہے. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چنا حضور دے غلام بیٹھے نے، ٹک ٹکی لا کے دیدار مصطفیٰ پہ کر دینے. عاشقاں دے سردار نے بڑے کمال دی ترجمانی کر کے آکھی ہے، اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھ نہ رہ جاں اولولو دے منڈ لکھ لکھ چشمے لولو دے منڈ لکھ لکھ چشمے ایک کھولا تے ایک کہہ جان اوپر اتنا ڈٹھیا منو صبر نہ آوے اور کدے ول جان او مرشد دا دیدار یا باہو منو لکھ کروڑا جان او مرشد دا دیدار یا باہو منو لکھ کروڑا جان او
میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا اے میرے صحابہ جی آقا فرمایا صحابہ جڑے تواڈے تو بعد میری امت دے لوگ ہون گے او مینوں بڑے عزیز ہون گے بڑے محبوب ہون گے میرے نبی دے صحابہ حضور دی بارگاہ وچ میرے مصطفیٰ کریم دا خطاب کر رہے خطاب سن رہے نے اج میں خطاب کرن والا تسی سنن والے جامعہ مسجد عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے اندر بیٹھ کے گلا شریف دی سرزمین اندر بیٹھ کے میرے مصطفیٰ کریم دا ذکر سنن والے ہو ایک محفل مدینے چ لگی ہے تقریر کرن والا نبیاں دا سردار ہے سنن والا ابو بکر عمر عثمان علی تے کالے رنگ دا بلال حضرات گرامی ذرا توجہ چاہنا آؤ میرے مصطفیٰ کریم نال پیار کرنا لے ہو سنو ذرا حاجی محمد اکرام صاحب دی دعوت جمع ہونا لے ہو سنو ذرا میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ جی یا سیدی یا رسول اللہ فرمایا جڑے تواڈے تو بعد میری امت دے لوگ ہون گے او مینوں بڑے عزیز ہون گے بڑے محبوب ہون گے ایک غلام میرے نبی دی بارگاہ وچ کھڑا ہویا آندا سونیا تساں فرمایا جڑے تواڈے تو بعد میری امت دے لوگ ہون گے او مینوں بڑے عزیز ہون گے بڑے محبوب ہون گے سونیا اساں تانوں ویکھ کے کلمہ پڑھے تواڈیاں راہاں وچ کھلو کے کلمہ پڑھے تواڈے کولوں رب دا قرآن سن کے کلمہ پڑھے سونیا اساں تواڈی زندگی دا حوال ویکھ کے کلمہ پڑھے تواڈا کردار ویکھ کے کلمہ پڑھے تواڈے کولوں رب دا قرآن سن کے کلمہ پڑھے اے میرے صحابہ تساں کلمہ پڑھیے میریاں راہاں وچ کھلو کے میرے کولوں رب دا قرآن سن کے میری زندگی دا حوال ویکھ کے میرا کردار ویکھ کے اے میرے صحابہ میں انہاں نوں عزیز کیوں نہ آکھاں جنہاں مینوں ویکھیا نہیں آنا بن ڈٹھیا نالے کلمے پڑھن گے نالے میں محمد اپنیاں جانا قربان کرن گے پھر کیوں نہ آکھیے ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو تو ایسی ہو وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعائیں اکثر کوئی لاؤ مثال ایسی شرافت ہو حضرات گرامی 1,24,000 کم و پیش انبیاء آئے ہر نبی قوم نو واز کردہ رہا تبلیغ کردہ رہا لیکن قوم نبی دیاں گلاں تے عمل نہیں کر دی نبی اللہ دی بارگاہ چ بددعاواں کردے رہے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے نبی آئے میرے نبی نے قوم نو آکھیا لا الہ الا اللہ لیکن قوم طائف دی گل پہ کرنا مقام طائف دی وادی جو میرے مصطفیٰ کریم تشریف لے آئے حضور نے فرمایا لا الہ الا اللہ لیکن قوم گلنا تے عمل نہیں کر دی انہاں طائف والے میرے نبی تے ظلم و ستم کیتا رستے چ کانٹے بچھا دیتے لیکن میرے نبی پھر بھی انہاں واسطے دعاواں ہی کر دے رہے التجاواں ہی کر دے رہے حضور پتھر کھا کے بھی آندے رہے لا الہ الا اللہ حضرات گرامی جناب حضرت جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام بڑے بڑے امتحان آئے آپ اللہ دی بارگاہ چ دعاواں کردے رہے رب ہب لی من الصالحین یا اللہ مینوں نیک تے صالح اولاد عطا فرما اللہ دی بارگاہ چ جدوں بھی دعا کرو اولاد واسطے ای دعا کرو اللہ نیک تے صالح اولاد عطا فرما چنگی اولاد عطا فرما حضرت ابراہیم علیہ السلام بعض علماء فرماندے نے کہ 80 سال دی عمر چ اللہ نے پتر عطا فرمایا بعض
علماء فرماندے نے کہ 100 سال دی عمر چ اللہ نے پتر دیتا تے لالا جی پتر دے کے نا اللہ نے اپنے خلیل نو امتحان وچ ڈال دیتا. حضرت ابراہیم علیہ داستان بڑی طویل ہے لیکن اشارت میں گفتگو کروں گا اور یہ واقعہ بڑا مشہور واقعہ ہے. بس ایک دو گل کر کے میں انشاءاللہ ایک گل والدین دے حوالے نال کر کے اپنی تقریر ختم کراں گا. لالا جی پتر مینوں بھی بڑے پیارے نے, پتر تانوں بھی بڑے پیارے نے, پتر نبیاں نوں بھی بڑے پیارے نے. اولاد بڑا میٹھا میوہ ہے. اولاد واسطے نبی پیغمبر اللہ دی بارگاہ وچ دعاواں کردے رہے, التجاواں کردے رہے, یا اللہ پتر عطا فرما. یہ تو جناب حضرت ابراہیم علیہ السلام دی گل ہے نا. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم حضور ایک دن اپنے پتر ابراہیم تے اپنے پتر جناب امام حسین اے بھی پتر ہے. حضور نے فرمایا لوگو تہاڈیاں نسلاں تہاڈے پتراں والوں چلن گیاں, میری نسل میری بیٹی جناب سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ عالمہ معلمہ جناب مخدومہ کائنات والوں چلے گی. تے حضور انہاں شہزادے نال پیار پہ کر دے رہے. تو جبریل آیا آ کے اندر سونے لال بڑے پیارے پہ لگ دے نے کہ تسی رکھ لو. علامہ ریاض صاحب حضور فرماندے نے کہ ایک تسی رکھ لو ایک مینوں دے دیو. حضور نے ایک نظر اپنے پتر ابراہیم ول ویکھیا, ایک نظر جناب حضرت امام حسین ول ویکھیا. تے حاجی یونس صاحب ویکھ کے نا حضور فرماندے نے جا جبریل تو میرا پتر ہی لے. جب میں رو لواں گا ماریا قبطیاں رو لین گیاں پر میرے کو زہرا روندی ویکھی نہیں جانی, زہرا روندی ویکھی نہیں جانی. عرف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے سکھ پتراں دے اے ڈاڈی ہوندی کہہ گئے لوگ سیانے اے میوات نبیاں منگے آؤ کر کر عذر بخانے اے میوات نبیاں منگے آؤ کر کر عذر بخانے. فرمایا جا جبریل میرا پتر ہی لے جاؤ, میں رو لواں گا ماریا قبطیاں رو لین گیاں پر میرے کولوں زہرا روندی ویکھی نہیں جانی. جبریل اللہ دی بارگاہ چلا گیا جا کے یار دا پیغام سنایا. اللہ فرمایا جا جبریل میرے یار دی بارگاہ چلا جا, جناب اسرائیل نو کہہ دے اللہ دے نبی دے پتر دی روح قبض کر گیا. جناب اسرائیل علیہ السلام آگے آ کے اللہ دے نبی دے پتر دی روح قبض کرن لگے. میرے نبی دیاں اکھیاں چتھرو نکل آئے, کملی والے رون لگ پے. کول ایک نبی دا غلام بے کے کہن لگا سونیا سانو آندیو رویا نہ کرو. محترم فیاض صاحب اللہ تہاڈی محبت نو سلامت رکھے. فرمایا سونیا سانو آندیو رویا نہ کرو, اج رون دی وجہ کی ہے؟ فرمایا مینوں پتر دی یاد ستا رہی ہے, مینوں پتر دی جدائی نے روا دیتے, مینوں پتر دی یاد نے روا دیتے. ویلا گزردا گیا جدوں بھی پتر دی یاد آنی میرے نبی دیاں اکھیاں نم ہو جانیاں. ویلا گزردا گیا ایک دن آقا حسین میرے نبی دی بارگاہ چا گئی, آ کے نانے دے کندیاں تے سوار ہو گئے, میرے نبی دے کندیاں تے سوار ہوئے نے. میرے نبی نے آقا حسین نو باواں تو لے کے اپنی گود وچ لے لیا. کدے حسین دا سر پہ چومدے نے, کدے حسین دی گردن پہ چومدے نے, کدے حسین دے لب پہ چومدے نے. فرمایا حسین پترا میں تیرے تو اپنا پتر قربان کیتا سی. اگوں آقا حسین نانے دے سینے لگ گئے, سینے لگ کے کہن لگے نانا جی تساں تے ایک قربان کیتا سی, ویلا یا لین دیو میں ڈگ دے بھی ویکھاں گا, میں تڑپ دے بھی ویکھاں گا, حتیٰ کہ اپنی جان دا نظرانہ پیش کر دیاں گا. شیخاں یوتے اے مکھن
پکانا اتے ڈاڈا اوکھا کم بچڑے دے کے دین بچانا اتے سخی حسین دا کام بچڑے دے کے دین بچانا اتے سخی حسین دا کام پھر سید حسین جدو میدان کربلا وچ آئے کدرے حسین دا جوان علی اکبر راکھ خدا پیا جان لے کدری انہوں محمد راکھ خدا پہ جان دے کدری عباس سلمدار راکھ خدا پیا جان دے او حسین حسین روے نبی غم زدہ ہو جان دے حسین روے نبی پریشان ہو جان دے حسین روے میرے نبی غم زدہ ہو جان دے جدو میدان کربلا وچ سید حسین نے پتر دیتے ہونگے میرے نبی کنے غم زدہ ہوئے ہونگے جدو برا دیتے ہونگے میرے نبی کنے غم زدہ ہوئے ہونگے او جناب جد الانبیاء ابراہیم دی گل کردہ جاما اللہ دی باہر کے دعا کر دے رہے اللہ نے پتر عطا کیتا جناب حضرت ابراہیم علیہ السلام نو اسماعیل پتر عطا کیتا جڑے ویلے اللہ نے پتر دے دیتا جناب ابراہیم علیہ السلام نے خواب ویکھیا اللہ فرمایا ابراہیم کوئی چنگی چیز میری راج قربانی کر جناب حضرت ابراہیم علیہ السلام نے اونٹ دے گائیں اللہ دی راج ذبح کی تھیاں اللہ فرمایا اے دنالو چنگی چیز میری راج قربان کر جناب ابراہیم علیہ السلام نے پھر اللہ دی راج جانور ذبح کی تھے جناب ابراہیم علیہ السلام نے پھر خواب ویکھیا اللہ فرمایا ابراہیم میری راج کوئی چنگی چیز قربان کر جناب حضرت ابراہیم علیہ السلام سمجھ گئے اے چنگی چیز جڑی ہے میرا پتر ہی ہے جڑا اللہ نے منو دیتا ہے پتر نالو منو ہور کوئی چنگی چیز نہیں پتر نالو منو کوئی اور ود کے نہیں جناب حضرت ابراہیم علیہ السلام سمجھ گئے اگلا دن ہویا بیدار ہوئے اپنے پتر دے کول آگئے آکے کہن لگے اپنی بی بی جناب حضرت آجرہ نو میرے پتر نو تیار کر دیں جناب حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا میرے پتر نو تیار کر میں پتر نو لے کے دوستی دعوت جانے دعوت اللہ تے جانے جناب خاجرہ نے پتر نو تیار کر لیا تیار کر کے جناب ابراہیم علیہ السلام نے آکھیا ایک چھری دی ضرورت ہے ایک رسی دی ضرورت ہے چھری دی رسی نال لے کے جناب ابراہیم علیہ السلام گھروں نکلے جڑے ویلے گھروں نکل دینے مگرو شیطان آیا آکے حاجرہ نو کہن لگا نی حاجرہ تینو پتا ہے ابراہیم نے تیرے پتر نو ذبح کر دینا ہے تو جناب حضرت حاجرہ فرما دیا نے میں سمجھ گئی اے شیطان اے لعین فرمایا آن والیا ٹر جا اے دے ایک اسماعیل ہے اگر 100 اسماعیل بھی ہوئے تو میں اللہ دی راج قربان کر دیاں گی 100 اسماعیل بھی ہون میں اللہ دی راج قربان کر دیاں گی ویلا گزرتا گیا المختصر جناب ابراہیم علیہ السلام نے پتر اللہ دی راج قربان کرن لگے داستان بڑی طویل ہے انشاءاللہ پھر موقع بنیا اس تو کہ اپنی بات کریں گے اللہ تعالیٰ میری توڑی سب کی حاضری قبول فرمائے بڑے آرام دے نال باہر چلے جاؤ حضرت صاحب تشریف لے آ چکے نے انہوں دا استقبال ہوئے گا اللہ تعالیٰ میری اور آپ احباب دی حاضری قبول فرمائے وما علیہ الا البلاغ